قسمت دے یار کوئی فلم تے بیٹھا ہو سے کوئی گلے دی محفل وچ بیٹھا ہو سے کوئی جوئے دی محفل وچ بیٹھا ہو سے دے دے اتے سونے نبی دے صدقے رب دا کرم محمد دے ذکر حضور دے ذکر کو عام نہ سمجھی میرے سونے نبی سے فرمایا جتھا میرا ذکر ہوئے میرے رب کریم دا ذکر ہوئے اتھا سنانا لے بعد چمدینا سناوانا لے بعد چمدینا کھامان تے پکاوانا لے بعد چمدینا لیکن اللہ دی رحمت علی فرشتے کاپیا پنسلا جاتے پہلے پہلے فرمانے والا کہنے لے اتھا حضور دے عاشق حاضری دے دے فرشتے آوانا لے دا نام ہی لکھیں دے ہوں دے پیوں دا نام ہی لکھیں دے یارو کہیں دا ذکر اگر کہیں وزیر دے سامنے تھیوے اوئی نہیں ممدہ اگر کہیں دا ذکر بادشاہ دے سامنے تھیوے اوئی نہیں ممدہ تو خوش قسمت نہیں آج تیرا ذکر یا خدا دے سامنے تھی سے یا مصطفیٰ دے سامنے تھی سے ہے سرکار فرمے دن جتنی آمانہ لے امدن فرشتے نہ لکھے فرمائنے جائے ملے محفل ختم تھی وے بلا سنا مانا لے اپنے گھارے چباد چوے دن اللہ دی رحمت علی فرشتے اللہ سنجل پہلے پہلے یارو اتاب سارے دا ایمان نہ صحیح جو اسدہ کریم رب جانی جان دلی دے راز جانا نہ لے لیکن وہ ہو جانی جان رب بیٹھا فرمے دے یا ملائکتی کیف عرفتم عبادی یا ملائکتی کیف ترکتم عبادی اے میرے فرشتو آج دھرتی دے گے ہاوے زمین دے مہمان تھے ہاوے دسو میرے بندے کیا بیٹھے کریں دے ہر فرشتے عرض کریں دے کریمہ آج فلانے علاقے گے ہاسے فلانی وسطی دے مہمان تھے ہاسے میرا کریمہ گل شیر تیرے محمد عاشقے غریب آدمی سارا سال محنت کریں دے ایک جہارے محمد دا ملاد کریں دے میرا کریمہ آج عاشق میرے مدنی دا حضور دا ملاد منئی بیٹھا سارے لوگے کو صدئی بیٹھا ایک مدنی دا دیوانا محمد محمد کرے دا جتنی مجمع ذکر حضور دا سونا سبحان اللہ دے نارے مرے دا سبحان اللہ سارے مزدور لوگ سارے غریب لوگ کوئی محنت کرن والا کوئی مزدوری کرن والا کوئی کاروبار کرن والا میرا کریمہ آج میں جو کاروبار دی بے قراری نہ ہے اولاد پیاری نہ ہے صحیح پلنگے تے باہن والے آج مٹی تے باہے بیٹھے دل فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے میرا کریمہ محمد محمد کریں دے بیٹھے ہلا دے دے یار دے ذکر دل ٹھرے دے بیٹھے ہلا اللہ دی رحمت جوش جم دیئے اللہ فرمین دے فرشتو گواہ تھی منو وجڑا جڑا میرے یار دے ذکر تشریف لئی بیٹھے حرام ڈالے دے گناہ رب مٹائی بیٹھے رسالہ یا رسول اللہ حیدری جشن میلاد النبی اہل سنت سونے دے رنگے ہوئے سرکار دے ذکر بیٹھو مجبور تھی تے نہ بہو مسرور تھی تے حضور دے
عاشقو یہ تمہارے سامنے ایک ویڈیو بندی پہ موبائل دے یہ اساڑا چینل بھی ہے اسلامی چینل اٹھا کرو تا حضور دے عاشقی میں ٹھندے پہ ہوندن کہ سبحان اللہ دے نعرے پہ مرے دے اے بھی تو ہمیں محفل جری اے بھی نچ دوں گا انشاءاللہ بھیجے سو لیکن مسلمانوں لحظے دے بعد ہی موبائل چلے کو نہ صحیح جیڑا اتھائی خوش بیٹا اسے موقعی اچھی خوش نظر تے جیڑا اتھائی موٹھا کیا بیٹا اسے آلیا کیسے نوائے باق کیا حاوی حضور دے ذکر جگانا لے سے لکتھا لے سے اے موری بھی بڑھ دیئے تے بھئی فرشتے بڑھن دے کھرند قیامت چلسی تھا پتہ لگ سے جو محمد عاشق ٹھنڈا کہہ رہا بیٹھا درمیو ہے اور اللہ سے فرمائے جتنی میرے یار دے ذکر چاہیں تے خوش بیٹھے تھی نے ہم کائنات کا بڑی محمد دی خاطر تے جب وہ حضور نال پیارے حضور دے صدقے میں انہیں کو بخش دی اللہ فرشتے عرض کریں در کریمہ تھیوں تا مالک جائے کو چھوڑے تیری مرضی جائے کو دھکنے میں تیری مرضی میرا کریمہ جانی جانی سارے سرنگی دیت لائے ہانی کئی آیا ہوئی لنکر کھامر کیتے کئی آیا ہوئی گل شیر صاحب کو موڑی کھامر کیتے کوئی آیا ہوئی یاری نبھامر کیتے سارے کو بخشی بیٹھی اللہ فرمے فرشتوں چپ کر بجو میں عالم الغیب ربا میں دلی دے راز جاندہ وہ بندے دی بدکاری کو دیکھا یا مٹھے محمدیانی دیکھو اپنے یار نال پیارے جیڑا پتنی دے ذکر جو تھیندا باغ بہارے ہمیں جیڑا گناہگارے یار دے صدقے جنتی بڑھائی بیٹھا پروردگار حضور کریم درگے ہوئے اے حضور دے ذکر چامنال جو جنت مل پوے کم نہ فیل ہے